دکھ تھے پریڑے آقا دی محفل غریباں دے ویڑے صرف دو اشار پڑھنے سنا خانے مصطفیٰ نو دعوت دینی ہے مکیاں اڈیکاں تے دکھ تھے پریڑے آقا دی محفل غریباں دے ویڑے مکیاں اڈیکاں تے دکھ تھے پریڑے آقا دی محفل غریباں دے ویڑے مکیاں اڈیکاں تے دکھ تھے پریڑے آقا دی محفل غریباں دے ویڑے او لا پار چھڑ دے نہ دکھیاں دے بیڑے آقا دی محفل غریباں دے ویڑے او لا پار چھڑ دے نہ دکھیاں دے بیڑے آقا دی محفل غریباں دے ویڑے بختاں والیاں نبی دی آمد دے بختاں والیاں نبی دی آمد دے بھائی جان توجہ کرے سعید بھائی بختاں والیاں نبی دی آمد دے پوجا بتاں دی کرن تو بچ پئیاں بختاں والیاں نبی دی آمد دے پوجا بتاں دی کرن تو بچ پئیاں بختاں والیاں نبی دی آمد دے پوجا بتاں دی کرن تو بچ پئیاں ظلمت دی واجد کوٹھڑی وچ اوکے ہاما برن تو بچ پئیاں گیا بدل زمانہ وحشت دا گیا بدل زمانہ وحشت دا نت نت ڈرن تو بچ گئیاں دیاں جمدیاں سی دن دے مار لوکی آیا سونا مرن تو بچ گئیاں مکیاں اڈیکاں تے دکھ تھے پریڑے آقا دی محفل غریباں دے ویڑے آقا دی محفل غریباں دے ویڑے اولاد نو لاڈ لڑیندیاں نے پاویں چکیاں پیویں ماواں اولاد نو لاڈ لڑیندیاں نے پاویں چکیاں پیویں ماواں اولاد نو لاڈ لڑیندیاں نے پاویں چکیاں پیویں ماواں شامی کرن مول نہ گھر اپڑن ساری رات تلیمن ماواں تے اللہ پاک لطیف ناراض ہوندا ہے جے ناراض کریمن ماما مرن تے لوڈ بھی مر ویندے انشاءاللہ ہر دیاں جیوین ماما مرن تے لوڈ بھی مر ویندے انشاءاللہ ہر دیاں جیوین ماما لکھ شکر ہے سونے خالق دا جائیں میتھے کرم کمایا ہے میں اپنے گھر دے ویڑے وچ او دے یار دا جشن منایا ہے تے اللہ ہر دی آس نو بھاگ لاوے جیڑا محفل پاکچ آیا ہے ہووے پختہ خیال نبی وچ ایو خیال میرا سرمایہ ہے ہووے پختہ خیال نبی وچ ایو خیال میرا سرمایہ ہے دعوتے سکن دیاں گا جناب بنگلہ گوگیرہ دی سرزمین تو اتھوڑے علاقے دی جانی پہچانی شخصیت ہے شہنشاہ ترنم پیکرے سوزو گداز بلبل مدینہ کوئل مدینہ عزت ماں میری مراد جناب حافظ ارسلان حیدر آپ آنگے اور آقا دی بارگاہ ہدیہ نات پیش کرنگے آپ ان کے استقبال کے لیے نعرہ بلند کریں گے نعرہ تکبیر نہیں یار اس گھرانے دا رزق کھاندے ہو تے انج نہیں ہون آخری گل کرنی ہے رزق علی کے بچوں کا سردار سکندر کھاتے ہیں ہے رزق علی کے بچوں کا سردار سکندر کھاتے ہیں عرشی فرشی نوری ناری مست کلندر کھاتے ہیں کیسا یہ اعزاز بخشا ہے حسنین کی ماں نے غازی کو کہ ہاتھوں والے صدیوں سے بے ہاتھ کا لنگر کھاتے ہیں ہاتھوں والے صدیوں سے بے ہاتھ کا لنگر کھاتے ہیں اس گھر دا لنگر بھی کھائیے تے ہاتھ نہ چاہیے گال نہیں بڑھتی سنا خانے مصطفیٰ دا تھوڑے علاقے دی جانی پہچانی شخصیت ہے استقبال کرنا تے انج نہیں کرنا دو میں آپ چاہ کے سینے دا زور لا کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ کل ایمان نعرہ اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں اور وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں ماشاءاللہ آج دی عظیم الشان مرکزی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جو کہ انعقاد پذیر ہے اور اہل خانہ دی طرف ہوں جنہیں بھی بلائے ہوئے مہمانہ والوں جنہیں بھی آپ تشریف لے آئے اللہ پاک صاحب دی اس حاضر کو قبول فرمائے اور یقیناً کیوں جی 10 بج کے میرا خیال 15-20 منٹ تے محفل پاک کا آغاز ہویا
میرے شامل ہو جاؤ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جدا جگ پروانہ کہہ دیجئے سبحان اللہ جدا جگ پروانہ او بابا سیدہ حسنین دا نانا جنہوں سمجھ آئی ذرا سجاد اٹھا کے کہے سبحان اللہ او بابا سیدہ دا حسنین دا نانا قسمت نو جگون دے رے کیونکہ رائے محمد خان کھرل صاحب کتنے تشریف فرمانے جی کتنے نے جی میرے بزرگ آ جاندے نے جلدی جلدی آ جاؤ محفل دے وچ آ جاؤ کیونکہ انہاں دے ویڑے محفل پاک سجی شاعر نے کیا ہاں قسمت نو جگاؤں دے نے جڑے میرے آقا دا میلاد مناؤں دے نے جڑے میرے آقا دا میلاد مناؤں دے نے صلی اللہ علیہ یا رسول وسلم علیہ یا حبیب اللہ میں اپنی حاضری دا آغاز میں حمد باری تعالیٰ دے چند اشعار پیش کر رہے ہیں وگڑے سارے کم بناؤندا اللہ بھی کیڑا کیڑا کہندا کہ بگڑے سارے کام اللہ پاک پڑھاندا ہے ذرا اللہ دے نام تے ذرا ایک ہاتھ ذرا سجاد اٹھا کے ذرا انہاں لوئیاں نو بالا تاک کر کے سجاد اٹھا کے ذرا کہنا ہے سبحان اللہ بگڑے سارے کام بناؤندا اللہ بگڑے سارے کام بناؤندا اللہ ماڑیاں دے گل بناؤندا اللہ ہاں ماڑیاں دے گل بناؤندا اللہ اللہ ماڑیاں دے گل بناؤندا اللہ ماڑیاں دے گل بناؤندا بگڑے سارے کام بناؤندا اللہ ہاں بگڑے سارے کام بناؤندا اللہ ماڑیاں دے گل بناؤندا اللہ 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 ماڑیاں دے گل بناؤندا اللہ اللہ ماڑیاں دے گل بناؤندا اللہ اے بختاں دے ماڑے رب نو یاد کرو ہاں اے بختاں دے ماڑے رب نو یاد کرو ہاں اے بختاں دے
ماشاءاللہ میں دعا دینا یا اللہ جو بھی حضور دے غلام تشریف لے آئے نے اسے سال مدینہ پاک دی حاضری نصیب ہو جائے لو جی میں مدینہ پاک دے حوالے نہ دو اشعار پیش کر رہے ہیں مدینے والے مدینے والے مدینے والے بسے روزہ تیرا مدینے والے بسے روزہ تیرا نہیں تیرے گیا کوئی جہان تے خدا دے جانیا محمد مصطفیٰ خدا دے جانیا محمد مصطفیٰ نہیں تیرے گیا کوئی جہان تے مدینے والے مدینے بھئی کون کون مدینہ پاک جانا چاہتا ہے ذرا سجاد اٹھا کے ذرا لہرا کے کہنا ہے انشاءاللہ سرکار کو پیار آ جائے گا ایسے سال مدینے دا بلاوا آ جانا ہے ہاتھ کھڑا کر کے کہنا ہے مدینے والے بسے روزہ تیرا نہیں تیرے گیا کوئی جہان تے خدا دے جانیا محمد مصطفیٰ خدا دے جانیا محمد مصطفیٰ نہیں تیرے گیا کوئی جہان تے مدینے والے مدینے ہاں دائی حلیمہ تے دیکھو کیسا کرم کمایا دائی حلیمہ تے دیکھو کیسا کرم کمایا ککھا دی کلی سی بھاوے اونوں عرش بنایا ککھا دی کلی سی بھاوے اونوں عرش بنایا کبھی پیسہ دیا لچا والیا کبھی پیسہ دیا لچا والیا نہیں تیرے گیا کوئی جہان تے مدینے والیا مدینے والیا بسے روزہ تیرا مدینے والیا کہہ دیجئے سبحان اللہ اور مدینے پاک دا ذکر شہر مدینے تے دیکھو وکھو وکھنے نظارے شہر مدینے تے دیکھو وکھو وکھنے نظارے بھول نہیں ہو سکتے کدے بھی جڑے دن نے گزارے بھول نہیں ہو سکتے کدے بھی جڑے دن نے گزارے کبھی ہر کوئی پیار ہمیں کوئی بادشاہ کبھی ہر کوئی پیار ہمیں کوئی بادشاہ نہیں تیرے گیا کوئی جہان تے مدینے والے مدینے والے وسے روزہ تیرا نہیں تیرے گیا کوئی جہان تے مدینے وسے روزہ تیرا مدینے وسے روزہ تیرا نہیں تیرے گیا کوئی جہان تے مدینے کہہ دیجئے نانا حسنین دا والی کونین دا لو جی میں پنجابی کلام پیش کر رہے ہیں کن کو سمجھ آ رہی ہے ذرا
میرے سجی سائیڈ والے بھی ذرا ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. میں بالکل ادھر نو جاواں گا.